اب میں دعوت سخن دوں گا ہماری جماعت کے فاضل نوجوان مقرر شان حضرت مولانا قاری محمد عبداللہ محمدی حافظہ اللہ تعالی، جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس تحصیل سرگودا، وہ مائک پہ تشریف لائیں، اپنے مخصوص انداز میں گفتگو فرمائیں۔ حضرت مولانا قاری عبداللہ محمدی حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ وبرکاتہ۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ او جڑے رستے تو سنت دی مہک آوے، اس رستے تے چلنا چاہیدا اے، او جڑا پاک نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا اے، تے قرآن و حدیث تے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا اے، بھئی دنیا رسدی رس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا اے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، تمہید، کبریائی، بزرگی، شہنشاہی اور بادشاہی اللہ رب العزت دی ذات واسطے خاص ہے۔ بے شمار ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام سرکار مدینہ سرور و قلب و سینہ احمد مجتبی، میرے اور تہاڈے دلاں دی بہار، پیار محبت نال کہنا ہے، میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ معزز سامعین حضرات، میں تواڈے سامنے
قرآن و حدیث دی روشنی دے اندر انشاءاللہ تعالی بیان کرانگا کہ صحابہ کرام دا قرآن مجید دے نال کتنا پیار سی اور قرآن مجید دی تلاوت کتنی کثرت نال کریا کرتے سی۔ حضرات، قرآن مجید وہ کتاب ہے جڑی کلام اللہ ہے، جس نے نازل فرمائی وہ اللہ ہے، جڑا لے کے آنے والا ہے اور روح الامین ہے، جس دے سینہ پاک تے نازل ہوئی وہ سینہ سارے سینیاں تو افضل ہے، جس مہینے چ نازل ہوئی وہ مہینہ سارے مہینیاں تو افضل ہے، جس رات دے اندر نازل ہوئی اور رات ساریاں راتاں تو افضل ہے، اور جس امت واسطے قرآن آیا وہ امت ساری امتاں تو افضل ہے۔ یہ انج سمجھو ایک قرآن نو لے کے آنے والا سارے فرشتیاں دا سردار ہے، اور جن دے سینے تے نازل ہوئے وہ سارے نبیاں دا سردار ہے، جس مہینے دے اندر آئی وہ مہینہ سارے مہینیاں دا سردار ہے، جس رات دے اندر آئی وہ رات ساریاں راتاں دی سردار ہے، اور جس شہر دے اندر آئی وہ شہر سارے شہراں دا سردار ہے۔ حضرات، اور جس رب نے نازل فرمائی وہ اللہ ساری کائنات دا سردار ہے، ان دی حاکمیت پوری کائنات دے اتر ہے۔ ایک قرآن مجید فرقان حمید اگر اسی مطالعہ کرنے ہیں تو قرآن مجید وہ واحد کتاب ہے جو انسان نو اللہ دا تعارف بھی دسدا ہے، نبی علیہ الصلوۃ والسلام دا تعارف بھی دسدا ہے۔ اے قرآن مجید مرن تو بعد اٹھن دا عقیدہ بھی پیش کردا ہے۔ اے قرآن مجید انسان نو معاشرے اندر رہن دے طور طریقے بھی دسدا ہے، والدین دا ادب، بچیاں دے اتے شفقت، بزرگاں دا ادب بھی دسدا ہے۔ اگر قرآن مجید دے اندر غور و فکر کرنے ہاں، اگر غوطہ زن ہونے ہاں، اگر حقیقت دی نگاہ دے نال قرآن نو پڑھنا شروع کر دینے ہاں، اللہ دی قسم اللہ پاک دا قرآن کے اندر فلا یتدبرون القرآن، قرآن مجید کے اندر غور و فکر کرنا تو ہماری ذمہ داری ہے۔ غور فکر کیجئے قرآن دے اندر، جس ویلے اسی پڑھاں گے، غور و فکر کریں گے تو حضرات بات سمجھ آندی ہے کہ دنیا دے تمام باطل عقائد ختم ہو جاندے نے، دنیا دے تمام شرکی عقائد ختم ہو جاندے نے، تمام غلط قسم دے نظریات ختم ہو جاندے نے۔ مجمع الزوائد دی میں ایک حدیث تیرے سامنے بیان کر کے اپنی بات میں شروع کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جیڑا بندہ تہاڈے وچوں علم حاصل کرن دا ارادہ رکھدا ہے اس نو چاہیے کہ قرآن مجید کے اندر غور و فکر کرے۔ فَإِنَّ فِيهِ علم الاولین والآخرین، آپ نے فرمایا قرآن مجید دا جیڑا بندہ غور و فکر کرے گا، اس قرآن دے اندر پہلے لوگاں دا بھی علم ہے اور بعد چ آنے والے لوگاں دا بھی علم ہے۔ جیڑا تہاڈے وچوں علم حاصل کرن دا ارادہ رکھدا ہے، سونی سرکار نے فرمایا اس نو چاہیے قرآن مجید دے اندر غور و فکر کرے۔ اس قرآن دے اندر پہلے لوگاں دے متعلق بھی دسیا گیا ہے اور بعد چ آن والے لوگاں دے بھی متعلق دسیا گیا ہے۔ حضرات، اگر میں بات اس طرح کراں، حضرت آدم علیہ السلام دا تذکرہ قرآن دے اندر، نوح علیہ السلام دا تذکرہ قرآن دے اندر، اور جتنے بھی نبی آئے سارے دا تذکرہ قرآن دے اندر۔ جیڑے لوگاں نے اپنے اپنے وقت دے نبیاں دی بات نو منیا، اللہ نے انہاں دی بھی حقیقت نو دسیا قرآن دے اندر۔ جس طرح سورۃ یاسین دے اندر حبیب نجار دا تذکرہ اللہ نے دسیا، اور جنہاں لوگاں نے نبیاں دی بات نو تسلیم نہ کیتا، نبیاں دے فرمودات نو تسلیم نہ کیتا، اللہ نے رہتی دنیا تک عبرت بنا کے رکھ دیتا۔ انہاں دا تذکرہ بھی سورۃ ہود اٹھا کے دیکھ لیجئے، 12واں سپارہ کھول کے دیکھ لیجئے۔ قوم سمود کیوں تباہ ہوئی، قوم عاد کیوں تباہ ہوئی، نوح علیہ السلام دی کیوں ختم ہوگی قوم ساری، اور جنہاں نے بھی اللہ دی ذات دے نال ٹکر لین دی کوشش کی تھی، وقت دا فرعون ہوئے، وقت دا نمرود ہوئے، وقت دا قارون ہوئے، اللہ نے انہوں نے بھی عبرت بنا کے اس قرآن دے اندر انہوں نے تذکرے رکھ دیتے اور لوگوں نے سمجھایا ہے کہ جس ویلے تسی قرآن پڑھو گے، سمجھو گے، پھر تانوں پہلے لوگوں دا علم بھی آ جائے گا اور بعد چ آن والے لوگوں دا علم بھی آ جائے گا۔
آئیے جڑی میں بات انہوں سمجھانا چاہنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ قرآن نو کسرت نال پڑھیا کر دے اور قرآن دے نال بے حد حساب پیار کریا کر دے، اور ساڈا اور میرا تہاڈا قرآن مجید دے نال کنا کا پیار ہے، صرف اس مجلس دی حد تک یا نماز دی حد تک یا کدے تلاوت دی حد تک یہی ساڈا پیار ہے نا میرے دوستو، میرے بھائیو، نوجوانوں، بزرگوں، اسی قرآن دے نال پیار کران گے تے پھر سانو ملے گا کی، اور صحابہ نو کیوں ملیا سی؟ آئیے قرآن مجید تے غور کرنے ہیں۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن بیان کر رہے آئے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اللہ فرمان دے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں، اس کتاب دے اندر کسی قسم دا کوئی شک نہیں ہے، کوئی تردد نہیں ہے، کوئی بہام نہیں ہے، کسی قسم دی شک دی کوئی گنجائش نہیں ہے۔ ہدی للمتقین، اس کتاب نو میں نور ہدایت بنایا متقین واسطے، اس کتاب نو میں سر چشمہ ہدایت بنایا اللہ دی ذات تو ڈرن والیاں واسطے، اس قرآن نو میں لوگاں واسطے ہدایت دا چشمہ بنا دیتا ہے، جڑے لوگ ہدایت دی طرف چاہتے نہیں، اللہ دی ذات تو ڈرتے نہیں۔ آئیے حضرات عزیز وقار اللہ پاک دا قرآن تے دوسرا مقام سنیے نا، اللہ فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ فرمان دینے کائنات دے لوگوں، اے جڑا قرآن توڑے سامنے آیا ہے نا، اے سینیاں واسطے بھی راحت بن کے آیا ہے، دماغ واسطے بھی سکون بن کے آیا ہے۔ اس قرآن دے اندر اللہ فرمان دینے میں قوماں دی ہدایت دا ذریعہ بنایا اس قرآن نو، جنہ لوگاں نے قرآن نو سینے دے نال لگایا ہے، اللہ نے انہاں نو جناب والا ریگستانہ دے وچوں اٹھا کے نبی پاک دے قدماں دے اندر بٹھا دیتا ہے، جنہاں نے قرآن دی بات نو تسلیم کیتا ہے، اللہ نے فارس دے وچ اٹھا کے نبی پاک دا غلام بنا دیتا ہے۔ آئیے حضرات عزیز وقار، میں تیرے سامنے بیان کرنا چاہنا وا، نبی پاک دے صحابہ قرآن دے نال کتنا کہ پیار کریا کر دینا ہے۔ حضرت عباد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نو قرآن دوست کیا جاندا ہے، یعنی قرآن دا دوست کیا جاندا ہے، بڑی کثرت دے نال قرآن پڑھیا کرتے۔ انہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دا پرا بنا دیتا ہے، آپس دے اندر مواخات بنا رشتہ قائم کر دیتا ہے نا۔ حضرت عمار بن یاسر دا پرا بنے حضرت عباد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام ایک غزوے تو واپس آندے پینے، ذات الرقاع غزوے تو واپس آندے پینے، واپس آندیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک جگہ تے اسلامی لشکر دا پڑاؤ کیتا ہے۔ صحابہ کرام ایک جگہ تے جناب جمع غفیر بنا کے رک جاندے نے، اپنے خیمے جناب والا گاڑ دیندے نے۔ آقا فرماندے نے او میرے صحابہ کرام دی جماعت، اج تواڈے وچ کون ہے جڑا رات نو پہرا دے گا نا، رات نو جناب والا پہرا دے گا؟ حضرت زیوکار حضرت عمار بن یاسر نے آکھیا سونیا میں پہرا دیاں گا، سونیا میں پہرا دیاں گا، تسی آرام فرماؤ تے میں پہرا دیاں گا، صحابہ سو جان تے میں پہرا دیاں گا، نال میرا بھرا حضرت عباد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ بھی پہرا دے گا نا۔ انہاں دونوں نے جناب والا سلام مشورہ کر لیا ہے۔ حضرت عباد پوچھتے نے میرے پیر جی عمار جی دسو گا تسی کدوں پہرا دیو گے؟ رات دے پہلے حصے دے اندر پہرا دیو گے یا رات دے دوسرے حصے دے اندر پہرا دیو گے نا؟ حضرت عمار بن یاسر نے آکھیا میں پہلے حصے دے اندر تے آرام کراں گا، میں رات دے دوسرے حصے دے اندر پہرا دیاں گا۔ حضرت عباد بن بشیر نے آکھیا چلو کوئی گل نہیں، میں رات دے پہلے حصے دے اندر پہرا دینا وا۔ آئیے حضرات زیوکار
وقار میں تینوں سمجھانا چاہنا وا حضرت عباد بن بشیر نے سوچیا نا او یار پیرا کی دینا ہے جدو وضو کر لینے ہاں 2 رکعت نماز پڑھ لینے ہاں ادھر جناب والا وضو کیتا ہے حضرت عباد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے اور جناب اپنے ٹائم نو قیمتی سمجھے نا کہ یار 2 وقت مل گیا چند گھڑیاں ملیاں تے اللہ نو راضی کر لئیے اللہ دے سامنے مناجات رکھ لئیے اپنے رب دے نال لاڈیاں لاڈیاں گلاں کر لئیے اپنے رب دے نال پیار محبت دی گفتگو کر لئیے کیونکہ میرے پیغمبر نے فرمایا ہے آقا فرماندے نے ان احدکم میرے آقا فرماندے نے جدو تواڈے وچ کوئی بندہ جناب نماز پڑھدا ہے نا نماز پڑھدا ہے اپنے رب دے نال سرگوشیاں پیا کردا ہوندا ہے اپنے رب دے نال گلاں پیا کردا ہوندا ہے حضرت عزیز وقار عباد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر وضو کیتا ہے جناب والا نماز شروع کر دیتی ہے نماز دے اندر سورت کاف دیاں تلاوتاں شروع ہو گئی ہیں اللہ پاک دا قرآن ہے 15واں سپارہ ہے نا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی انزل علی عبده الكتاب ولم يجعل له عوجا ادھر حضرت عباد بن بشیر نے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں ادھر جناب والا دشمن جڑا تعاقب دے اندر بیٹھے ہوئے نا انہیں موقع کی ویکھیا ہے کہ جناب والا یہ تے فائدہ چک لئیے ان جناب والا حضرت عباد بن بشیر تے ایک تیر مارا گیا ہے حضرت عباد بن بشیر اپنے جناب والا قرآن دی تلاوت دے اندر جناب والا غوطہ زن نے اپنے رب دے نال گلاں پہ کردے نے اپنے رب دے نال پیار دیاں گلاں پہ کردے نے ادھر قرآن دی تلاوت چلدی پئی ہے نا ادھر قرآن دی شرینی چلدی پئی ہے ادھر قرآن دی مٹھاس چلدی پئی ہے اے قرآن دی تلاوت کردے پے نے اپنے جسم دے وچوں تیر کٹ کے باہر سٹ دیندے نے ادھر دشمن نے پھر تیر ماریا نا پھر تیر باہر کٹ کے سٹ دیتا نا دشمن نے پھر تیر ماریا تے خون دا فوارہ چھٹ پیا ہے نا حضرت عباد بن بشیر نے جلدی دے نال اپنی جناب نماز نو مکمل کیتا ہے نماز نو مکمل کرن تو بعد جناب اپنے پر حضرت عمار بن یاسر نو اٹھایا ہے عمار نے ویکھیا ہے عباد جدو تینوں پہلا تیر لگیا سی تو مینوں اٹھا لیندا اے معاملات نہ ہوندے اور سنو لوگو جڑا میں پیغام دینا چاہنا وا چوکی باگر تو آنے والا مہمان جڑا تینوں پیغام دینا چاہندا ہے میں فقیر جڑا تینوں پیغام دینا چاہنا وا اج نوجواناں کول پوچھیے اج بزرگاں کول پوچھیے اج کسی بندے کول پوچھ لے قرآن کنا کے پڑھنا ہے یار میرے کول ٹائم کوئی نہیں قرآن پڑھن دی فرصت کوئی نہیں نہ میرے ویر جی ادھر حضرت عباد بن بشیر دا تذکرہ سننا اپنے دل دی تختی دے تے لے کے لے جا اپنی ایمان نو تازہ کر لے جڑی جناب والا تیری جڑے جسم دے اندر روح مردہ ہو گئی ہے اس نو سکون ملے گا تے قرآن دی تلاوت دے نال ملے گا اے جسم جڑے مفلوج ہو گئے نے اے تر و تازہ ہون گے تے قرآن دی بہار دے نال تر و تازہ ہون گے حضرت عباد بن بشیر نے آ کے آئی اور میرے ویر جی میں قرآن مجید پیا پڑھنا سا قرآن دی تلاوت پیا کرنا سا تے نماز پیا پڑھنا سا میرے دل نے گوارا ہی نہیں کیتا نا او تیر لگدے رہ جان پر رب دے قرآن دی تلاوت ختم نہ ہوئے نا رب دے قرآن دی تلاوت نہ ختم ہوئے آئیو حضرت عزیز وقار تائیوں تے اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے اللہ فرمان دینے کائنات دے لوگو ان حاصل قرآن یہدی للتی ہی اقوام ویبشر المؤمنین الذین یعملون الصالحات اے قرآن دیا تلاوتاں کریا کرو اے قرآن پڑھیا کرو کثرت دے نال قرآن پڑھیا کرو بلکہ میں دعوت فکر اے دینا چاہنا وا سویرے جناب جس ویلے دکان تے جانا ہے دکان کھولے سب تو پہلا آغاز کر قرآن دی تلاوت دے نال سکول دے اندر اسمبلی گئے پہلا آغاز قرآن دی تلاوت دے نال جس ویلے جناب نوکری تے جانا ہے جا کے دفتر دے اندر بیٹھنا ہے آغاز کریا کر رب دے قرآن دے نال آغاز کریا کر اس قرآن دے اندر برکت بھی ہے اس قرآن دے اندر رحمت بھی ہے اس قرآن دے اندر عزت بھی ہے اس قرآن دے اندر عروج بھی ہے اس قرآن دے اندر مردہ دلاں واسطے سکون بھی ہے اس قرآن دے اندر اکھاں دی روشنی بھی ہے اس قرآن دے اندر کناں دی شرینی بھی ہے اس قرآن دے اندر زبان دی مٹھاس بھی ہے آئی حضرات عزیز وقار صحیح بخاری دی ترجمانی کرنا چاہنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے اس دا نام سیدنا حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ اپنے قبیلے دا سردار ہے نا لیکن حضرت سعد بن زرارہ رضی اللہ تعالیٰ عنہ دی اور جناب اللہ حضرت عبادہ بن سامت
سلامتی انہاں دونوں دی دعوت تے مسلمان ہو جاندے نے قرآن سن کے مسلمان ہوئے نا پھر کی ہویا نا قرآن میں بھی تو سن لیا ہے کوئی بندہ نماز دے اندر قرآن سن کے بلائی بیٹھے آئے کسی دے گھر دے اندر روز قرآن دی تلاوت ہوندیاں انہوں قرآن یاد نہیں ہویا اور نانا میرے پیر جی سننا صحابہ دا ایمان سننا صحابہ نے کیویں قرآن دے نال پیار کیتا ہے صحابہ نے کس طرح قرآن دے نال جاریاں لائیاں نے صحابہ نے کس طرح قرآن دے نال لاڈیاں گلاں کیتیاں نے صحابہ کس طرح قرآن دے اندر غوطہ زن ہو گئے نے صحابہ کس طرح قرآن دے اندر جناب اللہ ڈوب گئے نے پھر قرآن پڑھتے رہ گئے نے سیدنا حضرت حسین بن حذیر رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہون تو بعد پھر قرآن کثرت دے نال پڑھیا کرے قرآن دی تلاوتاں کثرت دے نال کریا کر دے ایک دن انج دا ویلا بھی آیا نا رات دا موقع ہے اپنے گھر دے اندر قرآن دیاں تلاوتاں پہ کر دے نے حضرت سیدنا حضرت حسین بن حذیر رضی اللہ تعالیٰ عنہ بیٹا یحییٰ بھی کول لیٹے ہویا ہے نا نال اپنا گھوڑا بھی بن کے کھلارے ہویا ہے نا ادھر قرآن دیاں تلاوتاں چلدیاں پئیاں نے جس ویلے قرآن دی تلاوتاں کردے نے گھوڑا بدکنا شروع ہو جاندا ہے جس ویلے خاموش ہوندے نے خاموش جناب والا ایک گھوڑا بھی آرام دے نال کھڑا ہو جاندا ہے پھر قرآن دی تلاوتاں کردے نے پھر گھوڑا بدکنا شروع ہو جاندا ہے حضرات زیوکار اتنے دے وچ حضرت حسین بن حذیر نے قرآن دیاں تلاوتاں جاری رکھیاں اچانک انج کر کے جناب والا نظر آسمان دی طرف اٹھ جاندی ہے سیدنا حضرت حسین بن حذیر رضی اللہ تعالیٰ عنہ نے اج آسمان دے اوتے عجیب جا منظر ویکھیا ہے اج آسمان دے اوتے عجیب جا منظر ویکھیا ہے انج کر کے آسمان دے اوتے نگاہاں دوڑائیاں نے آسمان دے اوتے جناب اللہ پاک نے سیٹلائٹ دا انتظام کر دیتا ہے عجیب کمکمے نے جڑے چمکتے پے نے عجیب قسم دے چراغ نے جنہاں دے اندر روشنیاں ہو رہیاں نے ادھر قرآن دی تلاوت ودتی جاندی ہے انہاں دی روشنی ودتی جاندی ہے نا ادھر قرآن دی تلاوت ودتی جاندی ہے انہاں دی روشنی ودتی جاندی ہے حضرات زیوکار حضرت سیدنا حسین بن حذیر رضی اللہ تعالیٰ عنہ ساری رات اس کشمکش دے اندر گزر گئی سویر دا ویلا ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر جا کے بیٹھے نے کہ سونیاں رات نو عجیب جا منظر ہویا اور میرے صحابی رات نو کی ہو گیا نا کہنے لگیا سونیاں رات نو میں قرآن دیاں تلاوتاں پیا کرنا سا میرا بیٹا یحییٰ بھی میرے کول لیٹیا ہویا سی نا میں جس ویلے قرآن پڑھدا پیاں پڑھدیاں عجیب جا منظر ہو گیا ہے میں ایک گل کرنا چاہنا وا ایک وقت آندا ہے بندہ جدوں اللہ دے نال یاریاں لا لیندا ہے پھر ایک وقت آندا ہے بندے نوں جناب والا روحانیت جناب والا روحانیت دا پانی ملنا شروع ہو جاندا ہے ایک وقت آندا ہے جڑا بندہ اللہ دا قرب اختیار کرنا چاہندا ہے پھر ایک وقت آندا ہے اللہ دی طرف رحمت دا میہ پہ جاندا بندہ اللہ دا قرب حاصل کر لیندا ہے ایک ہی حضرت سیدنا حسین بن حذیر روز پہلے قرآن دیاں تلاوتاں کردے سی لیکن اج موقع آ گیا ہے اللہ نے جناب آسمان دے تے عجیب قسم دا سامان بن چھڈیا ہے نبی پاک نے فرمایا او سید بن حذیر اے کوئی عام روشنیاں نہیں اے کوئی عام روشنیاں نہیں اے کوئی عام جناب اللہ کمکمے نہیں اے کوئی عام دیوے نہیں او سونیاں کی سی پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے تے اللہ دی طرف نوری ملائکہ سن اے تے جناب اللہ آسمان دے تے رہن والے نوری ملائکہ سن او سونیاں کی کرنا ہے سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سید تیرا قرآن سنن واسطے آئے سی اللہ دی قسم راتاں نوں نیند نہیں آندی حکے پیندیاں لنگ جاندی ہے راتاں نوں نیند نہیں آندی شراباں پیندیاں لنگ جاندی ہے راتاں نوں نیند نہیں آندی فلماں ویکھدیاں لنگ جاندی ہے اور میں کہنا وا جاگ آوے تے رب دے قرآن دیاں تلاوتاں کریا کرے جس ویلے رات نوں جاگ آوے تے سورۃ اخلاص پڑھ لیا کرے رات نوں جاگ آوے تے انا آتیناک الکوثر پڑھ لیا کرے تو اللہ دے نال یاری لائی کوئی نہیں جڑا بندہ اللہ دا ہو جاندا ہے اللہ ہوندا ہو جاندا ہے جڑا اللہ دے نال پیار کردا ہے اللہ اون دے نال پیار کردا ہے جڑا اللہ دی طرف دوڑ کے آندا ہے اللہ بھی اپنی رحمت دے نال اون دی طرف دوڑ کے آندے نے آپ نے فرمایا زید کی گل سی ساری رات قرآن پڑھدا رہندا سویر ہو جاندی اے فرشتے بھی تیرا قرآن سندے رہندے سویر ہوندی فرشتے زمین تے آ جاندے تے سارے مدینے والے اللہ دے فرشتیاں دا دیدار کر لیندے آئیے حضرات زیوکار تائیت میں کہنا چاہنا وا یاری نال قرآن دلا لے تو اپنے ستے ہوئی نصیب جگا لے تو او
یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو جو قرآن پڑھن نو چاندے نے اللہ ملکاں نو حکم سنا دے نے جو قرآن پڑھن نو چاندے نے اللہ ملکاں نو حکم سنا دے نے پر رحمت دیں بچان دے نے پر رحمت دیں بچان دے نے انہاں پراں تے قدم جمال تو یاری نال قرآن دلال تو حضرات ذی وقار موتا امام مالک دی حدیث کی ترجمانی کرنا چاہنا بھائی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے جڑا بندہ قرآن پڑھتا ہے نہ لڑتا ہے قرآن پڑھتا ہے نہ لڑتا ہے نہ آج کئی بندے تیرے معاشرے دے اندر ایسے بھی ہون گے قاری صاحب میرے زبان دے تے لفظ نہیں چڑھتا میں کس طرح پڑھنا او یار پریشان نہ ہویا کر ہاں میں تینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سناواں تے تیرا ایمان تازہ ہو جائے تیری روح نو سکون ملے تیرا جسم خوشحال ہو جائے تیری اکھاں ٹھر جاننا تیرا جسم جڑا جناب اللہ پریشان ہویا پھردا سی روح پریشان ہوئی پھردی سی اینو پریشان نہیں کرنا نبی پاک دی حدیث دی جناب والا نبی پاک دے فرمان دے نال اپنی روح نو سکون دے لئیے آقا فرماندے نے جڑا بندہ قرآن پڑھدا ہے تے نال اڑدا ہے نال قرآن پڑھدا ہے نال لڑدا ہے نال قرآن پڑھدا ہے نال لڑدا ہے میرے آقا فرماندے اللہ اس بندے نو ڈبل اجر عطا فرماندے نے او یار میں اپنی جناب اللہ تینوں دسنا گے چاہنا وا اللہ پاک اس بندے نو ڈبل اجر عطا فرماندے نے پریشان نہ ہویا کر قرآن کثرت دے نال پڑھیا کر میرے آقا علیہ الصلوۃ والسلام مجلس دے اندر تشریف فرمانے میرے نبی پاک نے فرمایا میرے صحابہ جڑا بندہ تواڈے وچوں 10 مرتبہ سورۃ اخلاص دی تلاوت کردا ہے کتنی مرتبہ 10 مرتبہ کوئی مشکل کام نہیں ہے ایک وعدہ یہ کرو رات نو سون تو پہلے پڑھو گے انشاءاللہ تعالی اس مجلس نو سجان دا اس مجلس دا اہتمام کرن دا میں تے جناب طالب علم ہاں علماء کرام نے جنہاں نے اس مجلس نو سجایا ہے اور آن دا مقصد بھی پورا ہونا چاہیے نا کیونکہ ساڑے شیوخ تشریف فرمان ہے اگر اسی عملی زندگی دے اندر آواں گے تو پھر ہی گل بنے گی اگر سن کے چلے جاواں گے تو کوئی فائدہ نہیں میرے آقا فرماندے نے جڑا 10 مرتبہ سورۃ اخلاص قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد میرے آقا فرماندے جڑا بندہ پڑھدا ہے اللہ اس بندے دا ایک محل جنت دے اندر تعمیر فرما دیندے نال میرے نبی پاک دا صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے ویک صحابہ دا پیار قرآن دے نال صحابہ دا پیار ویک آج تو تے میں ریلیف لب دے پھرنے کاری صاحب ریلیف دیو 12 منٹا دی نماز نو 10 منٹا تے لے آؤ 10 منٹا دی نماز نو 8 منٹا تے لائے آؤ تے صحابہ دا جناب اللہ ویک ایمان صحابہ دا جذبہ ویکنا تائیوں تے اللہ پاک دا قرآن بیان کرے اللہ فرمان دے 9ویں سپارے دے اندر سورۃ الانعام دے اندر اللہ دے مومن بندے ہونے جدو انہاں دے قرآن دی تلاوت کی جاندی ہے انہاں ایمان بدنا شروع ہو جاندا ہے انہاں دے ایمان دے اندر اضافہ ہونا شروع ہو جاندا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا ہے سونیا جے 10 مرتبہ پڑھن دے نال 10 مرتبہ پڑھن دے نال جنت دے اندر ایک محل تعمیر ہوندا ہے پھر عمر کیوں پیچھے رہ جائے عمر دا دل کردا جنت دے اندر کوٹھیاں بنا لے عمر دا دل کردا جنت دے اندر کوٹھیاں بنا لے یار پریشان نہیں ہونا دنیا دے اندر کوٹھیاں نہیں بنیاں تے کوئی گل نہیں دنیا دے اندر مال نہیں بنے تے کوئی گل نہیں اے تے دنیا متاع الغرور ہے اے تو جناب اللہ دنیا دھوکے دا گھر ہے تے مچھر دا پر ہے مکڑی دا جال ہے ختم ہو جانی ہے عارضی دنیا ہے اے تے ہمیشہ کوئی نہیں رہا نبی بھی ٹر گئے اولیاء بھی ٹر گئے صلحاء بھی ٹر گئے اتقیاء بھی ٹر گئے محدثین بھی ٹر گئے مفسرین بھی ٹر گئے میں بھی تو ایک دن دنیا تو چلے جانا ہے نا پریشان نہ ہویا کر اگر جناب اللہ سمجھنا ہے دنیا عارضی ہے میں ختم ہو جانا ہے میں بھی مٹ جانا ہے تیری تے میری قبراں دے نشانات ختم ہو جانے نے پھر تیرے تے میرے واسطے پیکج عام ہے نا 1400 سال گزر گئے نے آج بھی پیکج چل رہی ہے جائز دا پیکج نہیں ٹیلی نار دا پیکج نہیں اے پیکج ہے میرے محمد رسول اللہ دا سونا پیکج ہے آقا فرماندے نے اے جڑا بندہ 10 مرتبہ پڑھدا اللہ جنت دے اندر ایک گھر تعمیر فرما دیندے نے آئیے حضرات ذی وقار قرآن پڑھیا کرو کثرت دے نال قرآن پڑھیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے نا آقا فرماندے نے اقرأ القرآن
قرآن ہے فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ، اور میرے صحابہ قرآن پڑھیا کرو، اے قرآن قیامت دے دن سفارش کرے گا۔ میں تیرے سامنے ہنج کر کے بیان کرا، اے قرآن دنیا دے اندر بھی بندے نو عزت دیندا ہے، بندہ دنیا تو چلا جاندا ہے قبر دے اندر، اور جڑا بندہ میرے آقا فرماندے نے سورہ ملک دیاں تلاوتاں کردا رہ گیا، عشاء تو بعد سورۃ ملک دیاں تلاوتاں کردا رہ گیا تے سورۃ سجدہ دا بھی ذکر کردا رہ گیا، رات نو سورۃ ملک پڑھ کے سویا کر، سورۃ سجدہ پڑھ کے سویا کر۔ میرے آقا فرماندے نے سورۃ ملک بھی پڑھدا ہے تے سورۃ سجدہ دیاں تلاوتاں بھی کردا ہے، نہ ایک کثرت دے نال تمام کردا ہے۔ میرے آقا فرماندے نے فوت ہو جائے گا، اللہ پاک اس بندے نو قبر دے اندر بھی عزت عطا فرمان گے، قبر دے عذاب تو بچا لیا جائے گا۔ اور چلیا کیڑی دنیا دے اندر ٹریا پھردا ہے، تو تے رب دیاں گلاں نو سمجھیا کوئی نہیں، تو تے رب دے ریلیف نو سمجھیا کوئی نہیں، تو تے رب دیاں آسانیاں نو سمجھیا کوئی نہیں۔ جدوں قیامت دا ویلا ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، اللہ دے سامنے میں بھی جانا ہے، اللہ دے سامنے تو بھی جانا ہے، اللہ دے سامنے کھڑے ہوواں گے نا۔ پھر اے بندہ جڑا کثرت دے نال قرآن پڑھیا کردا، ہنیری آ رہی ہوندی پھر بھی قرآن کھول کے بیٹھیا ہوندا، بارش آ رہی ہوندی سارے بندے اپنے گھراں دے اندر چھپ کے بیٹھے ہوندے، انہیں جناب اپنی لاٹھی پکڑ کے ٹہلدے مسیتی آ کے انج کر کے قرآن کھول کے رب دے سامنے جناب لاڈیاں گلاں کردا ہوندا تے کثرت دے نال قرآن پڑھدا ہوندا۔ اللہ دی قسم قرآن نو کثرت دے نال پڑھیا کر، اے قرآن تیرے دل دا سکون بن جائے گا، اے قرآن تیری ٹینشناں مکا دے گا، اے قرآن تیری پریشانیاں مکا دے گا۔ قرآن دے اندر کھوتا زن ہو کے دے ویکھ سینا، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر۔ میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگے گی، اے حافظ قرآن بھی آ جائے گا، اے عالم صاحب بھی آ جان گے، اے بابا جی بھی آ جان گے، جڑا قرآن نو کثرت دے نال پڑھیا کردا، قرآن دے معنی بھی سمجھا کردا تے قرآن دے مفہوم نو بھی۔ آخری گلاں کر رہے ہیں طالب علم، آخری گلاں قرآن نو کثرت دے نال پڑھیا کردا، کوشش کرو اسی قرآن نو پڑھیے، کوشش کرو اسی قرآن دی تلاوت کریے، اگر کم سے کم بڑیاں صورتاں نہیں آندی چھوٹیاں صورتاں دا اہتمام کریے، چھوٹیاں صورتاں قل اعوذ برب الناس، قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، انا اعطیناک الکوثر، چھوٹیاں صورتاں چلتے پھرتے تو پڑھ سکتے ہیں نا، زبان بھی ساری چگلیاں تو بچ جائے گی، غیبت تو بچ جائے گی، کسی دی جناب اللہ برائی کرن تو بچ جائے گی۔ میرے آقا فرماندے نے اللہ دی عدالت قائم ہوئے گی، اے قرآن دا جڑا ساتھی ہے قرآن نو کثرت دے نال پڑھیا کردا تے قرآن دے مطابق زندگی گزاریاں کردا ہے۔ اج اللہ دی عدالت لگی ہوئی ہے، میں بھی آنا ہے تو بھی آنا، دعا کر اللہ تیرا تے میرا معاملہ آسان فرما دینا ہے، اللہ تے میری بخشش فرما دے، رحمت دا می پا دے، انبیاء دا صحابہ دا ساتھ نصیب فرما کے اللہ جنت دا جناب والا ساتھ جنت دے اندر داخلہ نصیب فرما دے۔ میرے آقا فرماندے نے جڑا قرآن کثرت دے نال پڑھدا ہوئے گا نا، قرآن نو جناب والا کثرت دے نال پڑھدا ہے گا، قرآن دے نال یاریاں لاندا ہوئے گا، اللہ دی عدالت دے اندر آ جائے گا تے قرآن بھی اللہ دی عدالت دے اندر آ جائے گا، قرآن بھی اللہ دی عدالت دے اندر آ جائے گا۔ اے حاجی صاحب، اے نمازی صاحب، اے دیہڑیاں کرنے والا، اے محنتیاں مزدوریاں کرنے والا، اے دیہڑیاں بھی کردا سی، تگاریاں بھی چکدا سی تے قل هو اللہ بھی پڑھیا کردا سی، اے جناب اللہ محنتاں بھی کریا کردا، سائیکلاں بھی جناب چلا کے تے کثرت دے نال قرآن پڑھیا کردا۔ میرے آقا فرماندے نے ادھر قرآن آ کے کی گئے گا، اللہ سونیا اے تے میرا بندہ ہے تے میرے کثرت دے نال میری تلاوتاں کریا کردا ہے۔ تے مولانا محمد حسین شیخ عبوری رحمت اللہ علیہ اپنے انداز دے اندر جناب اللہ ترجمہ کر کے نے کی کہندے نے، ویکھو نی ویکھو سیوں ایک عربی جوان نی، ہس ہس گلاں کردا نال رحمان نی، نالے پیا دسنا اپنا پتہ تے نشان نی، کن لا سنیو اے کیڑا اے ماہیا، چٹی اسمانوں آمد سرور نو آئی آ، آکھدا اے اللہ تائیں پاک رحمان جی، میں ہاں چٹی تیری میرا نام قرآن جی، ہاتھ جبریل جیڑا چٹی رسان نی، طرف فضلوں چٹی الہیا، چٹی اسمانوں آمد سرور نو آئی آ۔ اللہ دی عدالت دے اندر تیری تے میری ونڈ ہو جانی ہے، مجرم ایک سائیڈ تے ہو جانے نے، ایک بندے ایک سائیڈ تے ہو جانے نے، قرآن پڑھن والے ایک سائیڈ تے ہو جانے نے، کثرت دے نال پڑھن والے ایک سائیڈ تے ہو جانے نے۔ میرے آقا فرماندے قرآن بول کے گئے
گا اللہ مینوں پڑھیا کردا کثرت دے نال رات نو سون تو پہلے کتے جناب والا سورت بقرہ دی آخری دو ایتاں پڑھ کے سو رہا ہے سویرے اٹھتا ہے پھر قرآن پڑھتا ہے آئیے آخری حدیث سنیے تے بات ختم ہو جائے میرے پیغمبر نے فرمایا رات نو سون تو پہلا 3 مرتبہ سورت اخلاص پڑھ لیا کرو 3 مرتبہ قل هو اللہ پڑھ لیا کرو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد میرے آقا فرمانے نے صحابہ رات نو سون تو پہلے قرآن دی پڑھیا کرو نا جڑا بندہ رات نو سون تو پہلے 3 مرتبہ پڑھ کے سو جاندا ہے اللہ پاک اس بندے نو پورے قرآن دا ثواب عطا فرما دیندے نے حضرات زیوکار ایتے بچیاں نو بھی آندی ہے ایتے بابیاں نو بھی آندی ہے نا ایتے نوجواناں نو بھی آندی ہے لیکن خصوصی طور تے نوجواناں ویسے پیا کہ جے رات نو سون تو پہلا گانے سن کے تینوں نیند آ جاوے اللہ دے بندیا رات نو سون تو پہلا جناب والا ساری رات کوئی شیشہ پیندا سو گیا کوئی شراب پیندا سو گیا کوئی جناب والا گانے سندا سو گیا کوئی فلماں ویکھدا سو گیا ایک او وی اے جڑا رات نو سون تو پہلا قرآن پڑھدا سو گیا اللہ دی عدالت دے اندر ہوندا جناب والا آخری عمل رات دا لکھیا گیا تے قرآن دی تلاوت دا لکھیا گیا اے ونڈ ہونی ہے اللہ دی عدالت لگنی ہے لیکن آخری دن سارے دا عمل آخری عمل انہیں کی کیتا قرآن دی تلاوت تے قرآن پڑھ کے سو گیا ان یارو جڑا بندہ قرآن پڑھ کے سو جائے اندے تے رب دی رحمت وسے گی کہ نہیں وسے گی اسی پورے دن دے اندر کتنا کہ قرآن پڑھنے ہیں صرف وہی قرآن پڑھنے جڑا 5 نمازاں دے اندر قاری صاحب پڑھتے ہیں یا جناب والا سانو کو جن بھوت چمڑ جائے تو پھر اسی قرآن کھول لینے ہیں ہن قرآن نو کھولو یا کوئی مردہ ٹونیا تو ٹور جائے تو سورت یاسین پڑھو تے بعد سے پھر کو قرآن کھول لو اور میرے دوستوں میرے بھائیوں میرے بزرگوں نوجوان ساتھیوں اے قرآن زندگی دے اندر پڑھاں گے تو انشاءاللہ تعالی زندگی دے اندر بہار آ جائے گی زندگی دے اندر روشنی آ جائے گی زندگی دے اندر چاشنی آ جائے گی زبان تے مٹھاس آ جائے گی برکتاں آن گیاں رحمتاں آن گیاں عزتاں آن گیاں جس گھر سورت بقرہ دی تلاوت ہوئے وہ تو شیاطین دفع ہو جاندے نے دور ہو جاندے نے اور جناب والا جس گھر دے اندر مغرب دی نماز کے بعد سورت واقعہ دی تلاوت ہوئے اللہ پاک اس گھر دے اندر رزق دے دروازے کھول دیندا ہے اللہ پاک مینوں تینوں سارے نو صحیح معنی دے اندر قرآن و حدیث نو سمجھ کے اس دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ھذا ما عندی واللہ اعلم بالصواب، جزاکم اللہ خیر۔